وإنك لعلى خلق عظيم. پھر کہو سبحان اللہ. رانا صاحب جدو ماں نے بہنا نے بھراوا نے خاندان نے آخیا کہ مرتد ہو گیا مار دیو ادو تو عثمان ہلیا نا. جدو باپ نے اللہ انہوں نے معاف فرمائے تو اللہ نے درجات بلند فرمائے. جدو باپ نے آخیا انہوں قتل کر دو معاف کر دو میں خون معاف کر دیا گا بیان دیا ادو تو عثمان ہلیا نا. ادو تو مسلک ہے حدیث نال کمپرومائز تے کنڈ نہ ہوئی. جدو سائیاں ٹھوکیاں ادو تو گل کوئی نہ منی کچھ نہ آخیا. اج نہیں میرے بھائیو سچے وے کہ اہل حدیث چلا نے غیرت ضرور رکھی توحید اور سنت. توحید اور بولے نہیں توحید اور جدوں دی صحیح البخاری دی حدیث پڑھی ہے نا اذا رفع یدی حزو من کی بئی جدوں دی حدیث پڑھی ہے نا اس دن تو لے کے اج دن تک رفع الیدین تو بغیر نماز پڑھی ہوئی کوئی نہیں الحمدللہ. تے جدوں دی پڑھی ہے نا لا صلاۃ لمن لم یقرا بفاتحۃ الکتاب کوئی نماز ایسی میری ہے ہی نہیں اللہ دے فضل نال جدے وچ فاتحہ پڑھی نہ ہوئے. ماشاءاللہ علی صدرے ہی ہاتھ سینے تے نہ بننے ہون دل وچ آئے ہی نہیں کدی. دعا کرو کہ جڑی غلطی کمی کوتاہی بحثیت انسان ہو جاندیاں نے دعا کرو ہاں کہ اللہ معاف کر دے. صرف اے کہو یا اللہ انہوں معاف کر دے. اللہ میں انہوں معاف کر دیتا ہے اور کیتا ہے تے میں تے کھڑا ماں الحمدللہ سم الحمدللہ. توجہ کرنا توجہ کرنا کہہ دیا کہہ دیا کہہ دیا جو پھر سن لو جنہوں سمجھ آئے سبحان اللہ جنہوں سمجھ آئے سبحان اللہ. لو میں لگا جے کہن رحمت دا دریا الہی تے ہر دم بگدائی تیرا تے جے ایک قطرہ کم بن جاندائی میرا او ایک گناہ تیرا لوکی ویکھن تے تیمن دیس نکا تے تیمن دیس نکا من دیس نکالا او لکھ گناہ تیرے اللہ ویکھے تے پردے پاون والا. سیرت کی ہے میرے محبوب دی او میری سرکار دی سیرت کی ہے میرے محبوب دی سنت کی ہے سیرت کی ہے. کہ کملی والے نے فرمایا علی علی رضی اللہ ایک بندہ تیری وجہ تو جہنم تو بچ گیا رب تینوں جنت عطا کر دے. ایک بندہ ایک بندہ میں خراج تحسین پیش کرنا اپنے قائدین اپنے قائدین حضرت الامیر حضرت الامیر سینیٹر پروفیسر ساجد میر صاحب حافظہ اللہ تعالی ڈاکٹر حافظ عبد الکریم صاحب حافظ ابتسام الہی ظہیر صاحب حشام الہی ظہیر صاحب معتصم الہی ظہیر صاحب بابر فاروق رحیمی صاحب امیر مرکزیہ پنجاب حافظ عبد الستار حامد صاحب مبلغ اسلام قاری محمد حنیف ربانی صاحب مبلغ اسلام میرے مسلک کے ترجمان مولانا محمد نواز چیما صاحب میاں
جمیل احمد صاحب ایم اے اور میں اسی طرح مفتی جماعت مبشر احمد ربانی صاحب, اسی طرح سید سبتین شاہ صاحب نقوی اور اسی طرح حفظہ اللہ تعالی شیخ عبد المنان راسخ حفظہ اللہ. اور میں کہنا یار فلاں دی قدر انہاں نوں ہندی اے جنہاں دے دماغ صاف ہندے نے, قدر فلاں دا گرج کی جانے مردے کھاون والی شاہ تیرا فضل تیری رحمت تیرا کرم تیرا فضل میرے مولا کہ تو مینوں اپنی رحمت نال تاریکیاں تو بچا لیا اندھیریاں تو بچا لیا شاہ گرن تو بچا لیا اٹھا لیا اور او تیری حمد تیری تعریف تیرے شکر تو بعد میرے اکابر قائدین جماعت رفقا عبدالحق حقانی صاحب امیر معاویہ بن طالب عبدالخالق راشد صاحب میں کہا گا اللہ تیرا شکر ہے کہ قرآن دی دولت دیتی یا اپنے محمد دی حدیث دیتی یا. یاد رکھو جیڑا بندہ دعوت پیش کردا او دا وسعت ظرفی نال تعلق ہے تنگ نظری نال تعلق نہیں. کوئی جائے جائے جلسے چھوڑ دو, دعوت دینی چھوڑ دو, تبلیغ کرنی چھوڑ دو, قرآن دا سنانا چھوڑ دو, حدیث پیغمبر چھوڑ دو, پیسے لگانا چھوڑ دو. اگر دعوت دین دے ہو جلسے کروان دے ہو کدھر سیرت النبی کانفرنس کدھر قرآن ہو حدیث کانفرنس کدھر دعوت ہے اہل حدیث کانفرنس کدھر پیغام حق کانفرنس کسے جگہ تے علماء اہل حدیث دا کنونشن کسے جگہ تے ختم نبوت کانفرنس. میں برملا کیا دینا چاہنا یدی وجہ کی ہے دعوت دینا, یدی وجہ کی ہے پیغام دینا, لوگوں نو راہ ہدایت کی طرف بلانا. سو جناب راہ ہدایت کی طرف بلانا, توحید دا پیغام سنانا, سنت دا میسج دینا. کیوں ہو سکتا ہے کہ اج دی سیرت تو نبی کانفرنس تو بعد کوئی میرے نبی دا غلام بن جائے, عقیدہ توحید اپنا لے, اہل بیت دی محبت اندر آ جائے اور سنت نال پیار کرن والا بن جائے, ساڈی نجات دا سبب بن جائے.